جیہڑا اندر لیاؤن والا سی نا دروازے، اوہ بند ہو گئے۔ باہر لے جان والا دروازہ کھولیا سی، دھکے دے رہے آں، توں وی نکل جا، توں وی نکل جا، ہیں انگوٹھے چمن والیا باہر نکل جا، توں دائرہ اسلام توں باہر ایں۔ میں کہیا، اوئے علامہ صاحب، ذرا ٹھنڈے ہووو، جے انگوٹھے چمن والے باہر نکل گئے تے تہاڈا ویہڑا خالی ہو جائے، پچھے بچنے کیہڑے جے؟ کوئی سمجھ آئی کوئی نہ؟ ایڈیاں نکیاں نکیاں گلاں تے بندے باہر نہ دھکے دے کے کڈھو، مہربانی کرو۔ جیہڑا بندہ اینی وی نہیں سمجھا سکدا کسے، بھئی انگوٹھے نہیں چمنے، تیرا پتر اے، اس غلطی کیتی، توں گھروں باہر کڈھ چھڑی دا۔ ہن سمجھا لا۔ دلیل بندیاں کول ہوندی کوئی نہیں۔ ہاں، نہ کوئی دلیل تھی ان کے پاس، نہ کوئی بہانہ تھا۔ عجیب لوگ تھے، بس اختلاف رکھتے تھے۔ گل کوئی نہیں، بس انجے اسی لڑے آں جی۔ او سجنا، اللہ دے ولیاں نے لوگاں نوں دین دسیا اے تے محبت نال دسیا اے۔ اللہ دے ولیاں نے دین دسیا اے تے پیار نال دسیا اے۔ ساڈے وچ حوصلے ہی نہیں، مبلغ بنے پھرنے۔